سیدنا علی رضی اللہ تعالی عنہ کو کسی سوال کیتا کہندے نے کیف کان حبکم لرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. سوال کرنے والا کہندا ہے اے علی تسی نبی علیہ السلام دے نال کنی محبت کردے ساجے دے, تسی نبی علیہ السلام نال کس طرح دی محبت کردے ساجے دے. حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کانا حب الینا من اموالنا و اولادنا و آبائنا و امہاتنا و من الماء البارد علی السماء. کہنے لگے اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نال اپنی ماں تو زیادہ, اپنی اولاد تو زیادہ, اپنے ماں باپ نال زیادہ محبت کرتے سن. حتیٰ کہ اتنی محبت کرتے سن اگر کسی انسان کو پیاس لگی ہوئے انہوں طلب ہوتی میں ٹھنڈا پانی مل جائے, یہ نبی علیہ السلام نے محبت کر دے سا جنی کسی پیاسے بندے نو پانی دی تڑپ ہوندی ہے. فرمایا جنی کسی پیاسے بندے نو تڑپ ہوندی ہے پانی مل جائے تے سانو اینی نبی علیہ السلام نال تڑپ سی, اینی تڑپ سی اسی کہنے ساری نبی علیہ السلام دے نال ملاقات ہو جائے. اینی محبت اور اینی تڑپ ایک انج ہو سکتا ہے جڑے میرے نبی تے جانا قربان کرنے والے, جڑے میرے نبی تے مال قربان کرنے والے, جڑے میرے نبی تے اولاداں قربان کرنے والے, جڑے میرے نبی تے اپنی جاناں نشاور کرنے والے, یہ کس طرح ہو سکتا ہے وہ میرے نبی نال محبت نہ کرتے ہون؟ وہ کس طرح ہو سکتا ہے وہ میرے نبی نال پیار نہ کرتے ہون؟